رب اک گنجلدار بجھارت، رب اک گورکھ دھندا۔ رب اک گنجلدار بجھارت، رب اک گورکھ دھندا۔ کھولن لگیاں پیچ ایس دے کافر ہو جائے بندہ۔ کافر ہونوں ڈر کے جیویں، کھوجاں مول نہ کنجیں۔ لائی لگ مومن دے کولوں کھوجی کافر چنگا۔ فریدا، خالق وسے خلق میں، خلق وسے رب ما۔ کس نوں مندا آکھیے، جے تس بن کوئی نہ۔ اور میں اک رنگ لا رہیا۔ جنا چر اسیں رنگ ماننے آں اپنے روح اور جثے تے، ایہنوں ملنے آں اس رنگ نوں، اپنے آپ وچ محسوس کرن دی کوشش کرنے آں، تے تسیں مینوں میسج راہیں دس دیو کہ ایہہ دو موضوعات دے معاملات نیں، دو گلاں نیں، ایہناں چوں اسیں کیہڑی گل کر لئیے اج۔ تے ضرور تسیں 8881 تے مینوں دس دیو میسج کر کے۔ تے کلاسک ٹائم وچ یوسف پنجابی تہاڈے نال ہے، تسیں بالکل جی تہاڈے نال ہی ہے۔ تسیں اصل وچ کلاسک ٹائم دا مان، کلاسک ٹائم دی رونق اور پیاریاں تیکر اپڑن والی جیہڑی معلومات ہے، اوہدا ذریعہ ہو۔ تہاڈے ساریاں دے ناویں ایہہ رنگ آؤ مانیے۔ کلاسک ٹائم، یوسف پنجابی تہاڈے نال، اور ساڈے نال نیں جی سونیا جی، سمن آباد توں۔ بہت مہربانی، سلامت رہو سونیا جی۔ اسلم علوی صاحب، محمد اسلم علوی صاحب پروگرام سن رہے نیں۔ بہت محبت، بہت پیار، سلامت رہو، خوش رہو، آباد رہو۔ اور جناب چوہدری محمد اسلم اور امجد پرویز صاحب کینٹ توں سن رہے نیں سانوں جی، سلامت رہو۔ بہت محبتاں، بہت پیار۔ اسلم صاحب کلمہ چوک توں سن رہے نیں سانوں۔ بہت محبت جی اسلم جی، سلامت رہو۔ اور بہت سارے دوست ساڈے نال نیں۔ اچھا، اس طرح کہ کہندے نیں کہ عشق ہڈاں دے اندر رچ جاندا اور عشق ہوندا ہی اوہ جیہڑا ہڈاں چ رچیا ہووے۔ منزلاں جیہڑیاں عشق دیاں نیں، اوہدے وچ کہندے نیں کہ فنا فی الوجود، فنا فی الشیخ، فنا فی الرسول اور فنا فی اللہ۔ کچھ دوست کہندے نیں کہ تن منزلاں نیں، فنا فی الشیخ توں شروع ہوندے نیں۔ اچھا، ایہدے وچ وی بہت سارے دوستاں دا آپو اپنا خیال ہے، آپو اپنا۔ ساڈے سنن والیاں نوں، مینوں ایہدے بارے ادراک ہونا چاہیدا، ایہدے بارے معلومات ہونی چاہیدی کہ عشق دیاں منزلاں کنیاں نیں، اور اگر ایہہ وی تھوڑا جیہا اوہنوں ڈیفائن کر دیو کہ ایہہ پہلی۔ سو اج میرے خیال ایہی گل کرنی ہے، کی خیال ہے؟ اور جیہڑے دوست فون کرنا چاہن، اوہ فون کر سکدے نیں بالکل جی۔ کلاسک ٹائم، یوسف پنجابی تہاڈے نال۔ اور پہلاں دل وچوں کڈھ دے بھلیکھے، بھلیکھے نکل جان تے فیر معاملہ سدھا نہیں ہو جاندا؟ تے جدوں بھلیکھے نکل جان تے تمام زمین، کل کائنات ہی مسیت بن جاندی ہے، فیر وکھری پان دی تے لوڑ نہیں پیندی۔ تے وکھریاں مسیتاں اودوں ہی ہوندیاں نیں جدوں دل چ بھلیکھے ہون۔ ہر بندے دا اپنا نظریہ، ہر بندے دا اپنا خیال، ہر بندے دی اپنی سوچ، اور ایہہ وی رنگا رنگی ہوندی ہے۔ تمام سوچاں، تمام نظریات دا احترام کرنا، اوہناں دی قدر کرنا۔ اختلاف رائے علم دے ذریعے ضرور کرو، اختلاف برائے اختلاف نہیں ہونا چاہیدا۔ سو اج دا موضوع بالکل جی سارے پیارے ایہدے تے سانجھ وی پا رہے نیں اور بہت سارے دوست ساڈے نال آن ایئر آ کے وی ساڈی رہنمائی فرمان گے۔ جیویں کل نو رنگ وچ ذکر ہویا سی کہ 21 فروری آ رہیا اے، میں ضروری سمجھدا کہ تمام دوستاں نوں اک وار فیر میں سدا دیواں کہ 21 فروری نوں صبح 10 وجے توں لے کے ناصر باغ وچ سارے ہی پیارے سوجھوان سرتاں سمجھاں والے تشریف لیان گے اور اوتھے اک میلے دا سماں ہوئے گا، کتاباں دے سٹال وی ہون گے۔ شاعر، ادیب، دانشور، گائک آپو اپنے رنگ، نظریات، خیال، میل ملاپ، اور جتھے میلہ فیر ملاپ ہووے، اوہ تے فیر کجھ کہن دی لوڑ نہیں ہوندی، اوتھے پج کے جانا چاہیدا اے۔ اٹھ فریدا ستیا، میلہ ویکھن جا، جے کوئی مل جے بخشیا تے توں وی بخشیا جا۔ بخشش دا عمل علم نال اے اور بابا سرکار فرماندے نیں کہ میلے وچوں کجھ لبھن دی کوشش کرو، کجھ پان دی کوشش کرو، کجھ حاصل کرن دی کوشش کرو۔ اور ایہہ جیہڑا حصول ہوندا اے، ایہہ مشاہدات ہوندے نیں۔ کسے شخص نوں ملنا، کسے جگہ تے جانا، کوئی سفر کرنا۔ سو اوس دن تسیں ضرور آنا اے۔ مادری زباناں دا عالمی دن اے اور ساڈی ماں رانی دے نال جو سلوک ہو رہیا اے، اوہدے تے اپنا احتجاج وی ریکارڈ کراؤ۔ ساڈی ماں جنی کرماں بھاگاں والی، علماں والی، دانش والی، پیری فقیری والی، درویشی والی، رب لوکاں دی ماں، اوہدا جائز مقام اوہنوں نہیں مل رہیا نا بہت عرصے توں، جدوں توں حملہ آور تے خیر آندے رہے، لیکن خاص کر کے انگریز بہادر نے جو ایتھے کم وکھایا پنجابیاں دے نال، اوہ اج تیکر جوں کا توں نہیں، بلکہ اوہدے نالوں وی زیادہ سخت ہو چکیا اے۔ سو اس چیز نوں سمجھن دی وی لوڑ اے اور اپنے آل دوال، اپنی دھرتی تے اسیں اگر، ایہہ ساڈا اک جماندرو حق اے کہ اسیں جس دھرتی تے جنم لیا، اسیں اس دھرتی دی، اپنی ماں دی زبان بولیے اور اوہدے وچ علم حاصل کریے، جو کہ سانوں نہیں مل رہیا۔ بہرحال جی، گل فیر اوہی اے، عشق دیاں کنیاں منزلاں ہوندیاں نیں؟ ایہہ آ کے تسیں سانوں دسنا اے۔ آؤ فیر گل وی کرو اور میسج وی بھیجو۔ کلاسک ٹائم، یوسف پنجابی اور سارے سنن والے، اسیں اکٹھے اک رنگ ماننے آں۔ بھٹھی والیے چمبے دی ایہہ ڈالیے، نی پیڑاں دا پراگا بھن دے بھٹھی والیے۔ چھیتی چھیتی کر اساں جانا بڑی دور نی، جتھے میرے ہانیاں دا ٹر گیا پور نی۔ اس پنڈ دا سنیندا راہ ماڑا، نی پیڑاں دا پراگا بھن دے۔ السلام علیکم۔ یوسف صاحب، السلام علیکم۔ جی، بسم اللہ، بسم اللہ، جی آیاں سر۔ سر، میرے تے کلیئر کرنا پہلاں میں کر دوں۔ جی، سلامت رہو سر، بہت محبت۔ تسیں وی سر، یوسف صاحب، تہاڈے لئی وی ایہو ساریاں دعاواں سر۔ خیر ہووے۔ یوسف صاحب، اج موضوع تے بڑا وسیع۔ جی۔ تے شاید کائنات دا نظام ہی اسے لفظ عشق دے اتے۔ جی، جی۔ تے ایہدے چ جیہڑے ذاتی مشاہدات یا تجربات نیں، میرے خیال ایہدے چ سانوں کوئی فلسفے تے پین دی ضرورت کوئی نہیں۔ بالکل سدھے سدھے معاملہ، بالکل۔ سدھے سدھا معاملہ اے، جیہڑا تہاڈے ذات نال، جیہڑا تسیں اپنے نزدیک سمجھدے ہو۔ ہاں، ہاں۔ تے عشق دیاں کیہڑیاں منزلاں یا کس طرح ہونا چاہیدا عشق، یا عشق نوں تسیں کس طرح لیندے ہو، میرے خیال اوہ سانوں بیان کرنیاں چاہیدیاں۔ جی، بالکل، جی، بالکل۔ ہو سکدا اسیں اوہدے وچ پرفیکٹ نہ ہوئیے، ظاہر اے تسیں ماشاءاللہ بیٹھے دے ہو، آخر تے تسیں سانوں ساریاں منزلاں سمجھا کے جاؤ گے۔ جی، جی، جی۔ لیکن اپنی دانش دے اتے جیہڑے آ، میں اپنے نظریے دے مطابق سمجھنا کہ عشق جیہڑا نا جی میرا ہے نا اپنی ذات توں شروع ہوندا، پہلی منزل تے میرے خیال نال، اپنا خیال ظاہر کرنا۔ جی، جی، بسم اللہ، بسم اللہ، ایہی خوبصورتی اے، ایہی خوبصورتی اور ایہی سچائی اے کہ اپنا خیال ہی دسنا چاہیدا اے۔ جی، میرا خیال اے عشق دی پہلی منزل تے تہاڈی اپنی ذات اے۔ یعنی فنا فی الوجود۔ جی۔ ٹھیک ہو گیا۔ پہلے تے اپنی ذات نال عشق کرو۔ ٹھیک ہے۔ فیر سر اوہدے بعد دوسری منزل آندی اے۔ جی۔ کہ جیہڑی کائنات دی تخلیق کیتی گئی اے بغیر رنگ، مذہب، عقیدے دے۔ ٹھیک ہے۔ تسی اوہناں لوکاں نال کس قسم دا تہاڈا رویہ اے، تہاڈی روش کی اے؟ جی۔ ہے جی، ایہہ تہاڈا لوکائی دے نال آ گیا، بھلائی دا کم یا اوہدے نال تہانوں کہ تہاڈی روح نوں، تہاڈے ذہن نوں، تہاڈے دماغ نوں اس کم نال سکون ملدا اے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ کوئی آدمی اگر کوئی قرآنی آیات زمین توں چک کے کسے ڈبے چ پاندا اے، ہاں، ہاں، تے اوہنوں اوہدے سکون ملدا اے۔ ٹھیک ہے۔ کوئی آدمی کوئی پتھر اٹھا کے رستہ دے دیندا اے تے اوہنوں اوہدے سکون ملدا اے۔ جی، ٹھیک ہے۔ کوئی آدمی کسے بزرگ نوں سڑک کراس کرا دیندا اے تے اوہنوں اوہدے سکون ملدا اے۔ ٹھیک ہے۔ کوئی آدمی کسے دکھ ونڈا دیندا اے تے اوہنوں اوہدے سکون ملدا اے۔ جی، بالکل ٹھیک ہے۔ کوئی آدمی کسے نوں تکلیف ہوئے، اوہدے لئی کوئی اچھے الفاظ بول دیندا اے تے اوہدے سکون ملدا اے۔ میں ایہہ وی اک عشق دی، میں کہندا، دوسری منزل۔ دوسری منزل، ٹھیک ہے، ٹھیک ہے۔ تے سر، میرا ذاتی خیال اے کہ عشق مجازی جیہڑا اے نا، جی۔ ایہہ تہاڈی بیسک بنیاد اے، ایہہ تہاڈے لئی ایہہ اوہ پہلا دروازہ اے، پہلا رستہ اے، جیہڑا تہانوں عشق حقیقی دی طرف گامزن کردا اے۔ اگر تسی اپنی ذات نال عشق نہیں کردے، ہاں، اس کائنات دی بنائی ہوئی مخلوق دے نال تسی پیار نہیں کردے، محبت نہیں کردے، ہاں، تہانوں احساس، تہاڈی حس ختم ہو جائے۔ ہاں، ہاں۔ دیکھو جی، شیطانی طاقتاں وی تے تہاڈے نال نیں نا۔ جی، اسے طرح ہی۔ اگر طاغوتی طاقتاں تہانوں دوسرے طرف ورغلاندیاں نیں پئیاں، جی۔ تے تسی اوہناں طاغوتی طاقتاں نوں اگر اپنی ذات توں باہر کڈھو گے تے تسی دوسرے ول پہنچو گے نا۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہے۔ ایہہ شر تے اپنے خیر دا تے رفڑ شروع توں ازل توں ہی ہے نا جی۔ بالکل جی، اک بیلنس ہے نا کائنات وچ۔ بیلنس ہے نا، خیر دے تے خیر و شر دا جی بالکل نال نال چلدے نیں اور ایہہ تمام معاملات دے وچ بالکل برابر۔ ایہہ نال نال چلنا تے ہن تساں پڑھیا نا شعر بابا فرید جی دا، جی، جی۔ اٹھ فریدا ستیا، ہاں، تے میلہ دیکھن جا۔ ہاں۔ جے کوئی لبھے بخشیا تے توں وی بخشیا جا۔ بخشیا، بالکل جی۔ ہاں جی، ایہدے پچھے بنیاد کی اے؟ جستجو دی۔ ٹھیک ہے۔ حصول دی۔ ٹھیک ہے۔ کوئی چیز حاصل کرنی۔ تے جد حاصل تے اودوں ہی ہوندا اے نا، ہاں، جدوں تسی اپنی ذات نوں صاف کرو گے، اپنے اندر نوں پاک کرو گے، اپنے اندر نوں کوئی تہاڈے دل چ کھٹکدی اے، مطلب کھٹکدی اے کوئی۔ قبولیت دی جگہ بناؤ گے، مقام بناؤ گے اور جتھے اوہنوں قبول کر کے سانبھنا اے۔ سانبھنا اے سر۔ اوہنوں جے تسی سانبھ گئے، تے تسی میرے خیال عشق دیاں منزلاں جنیاں وی آن گیاں، بااثر طریقے نال اختیار کر کے، بشرط کہ پہلے اپنی درستگی کرنا بڑا ضروری اے۔ ٹھیک ہے۔ کہ اپنے عشق نوں اپنے اندر کھوجو۔ بالکل ٹھیک ہے، بالکل ٹھیک ہے۔ اپنے اندر ٹٹولو، اپنے اندر لبھو، اوہدی لوکائی نال بجھو، اوہدے مطابق تسی پیار کرو، محبت کرو، بغیر رنگ و مذہب نسل دے۔ ایہہ تیسری سٹیج اے، ٹھیک ہے۔ ایہہ تہاڈا گیٹ وے وے، تہاڈا عشق مجازی گیٹ وے وے، تہاڈا عشق حقیقی ول۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ تے جے تسی ڈائریکٹ عشق حقیقی ول جاؤ گے، ہاں، عشق مجازی بیسک رستہ اے عشق حقیقی نوں ول جان دا تے پہنچن دا۔ تے الٹیمیٹلی گول جیہڑا بندے دا آخرکار ہوندا اے، اوہ ایکچوئل تے عشق حقیقی نال ہی اے نا۔ تے رسائی تے اوتھے تک ہی چاہندا اے نا بندہ۔ مطلب، چار منزلاں نیں، تہاڈے کہن موجب چار منزلاں نیں۔ جی، جی، مینوں تے کوئی ایسا نظر آندا سر۔ جی، بہت مہربانی۔ بڑے بڑے اچھے آن گے گل کرن والے، جی، بڑے اچھے گنی لوک آن گے۔ جی، بسم اللہ۔ دسن گے۔ تے آخر تے جناب وی کچھ ایہدے تے روشنی پان گے۔ میں تہاڈا دسیا ہویا، میں وی اگے پہنچانا، میں کی اور نہیں سر، ہاں، سر، تسی اس وقت تسی تاں اک اچھے نفسی کولوں کم نہ لیا کرو۔ نہیں۔ ساڈے لئی میں سمجھنا نا کہ تسی ساڈی اک اکیڈمی ہو۔ خیر ہووے، سلامت رہو۔ اسی اک مدرسے چ داخل ہوئے دے آں، اسی اوہدے طالب علم آں، تے تسی ساڈے اس مدرسے دے استاد ہو۔ سلامت رہو، آباد رہو، خوش رہو۔ بہت مہربانی۔ تسی وی جیوندے رہو، تسی بس، اللہ حافظ۔ اللہ حافظ، اللہ حافظ۔ جناب میجر ذکی صاحب، بہت محبتاں سمیت، پیار سمیت اور اپنیاں دانائیاں، رعنائیاں سمیت ساڈے نال موجود سن۔ میجر صاحب دے کہن موجب چار منزلاں نیں جیہڑیاں عشق دیاں۔ تے جناب کلوندر سنگھ باجوہ جی سن رہے نیں، بڑی گل اے جی۔ تے اسی تے اڈیکاں وچ آں کہ جناب ہوری ایہدے تے کوئی سرچ لائٹ مارن گے، کوئی چانن پان گے کوئی۔ تے خیر ہووے۔ السلام علیکم جی۔ جی وعلیکم السلام۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ ایہہ گل ودھ گئی اے میرا خیال اے۔ کہندے نیں، عشق میں ہم تمہیں کیا بتائیں۔ ہاں، کس قدر چوٹ کھائے ہوئے ہیں۔ تہاڈا بھلا ہو جائے۔ ہاں، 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 ہاں۔ پر ایہہ ساریاں گلاں جیہڑیاں نیں سر دنیاوی نیں۔ ہاں، ہاں۔ تے کرمجیت سنگھ باجوہ سر اپنا دکان توں۔ جی، بسم اللہ، میں تہاڈے بارے ذکر کر رہیا ساں اور کال اٹینڈ کیتی تے جناب ہوری موجود سن۔ بڑی مہربانی صاحب، تہاڈیاں دعاواں، اپنا ایہہ وی کوئی کنکشن نہیں لگدا مینوں۔ آہو، آہو۔ اصل تے جیہڑیاں منزلاں نیں نا سر، جی۔ 1، 2، 4، 5، 6، 10، ایہہ کوئی منزل نہیں سر۔ ٹھیک ہے۔ عشق دی منزل اکو ہی ہے۔ اچھا۔ اور منزل وی کوئی نہیں ہوندی۔ ہاں ہاں۔ باقی جیہڑیاں چیزاں نیں اوہ محبت ہے نا سر، محبت مینوں اپنے نال وی ہے، مینوں لوکائی نال وی ہے، مینوں سارے نال وی ہے۔ عشق جیہدے پچھے تسی فنا ہو جاؤ۔ ٹھیک ہے۔ جیہدے واسطے تسی فنا ہو جاؤ، اپنے آپ نوں ساڑ دیو، بال دیو، جیہدے بغیر تہاڈا جیہڑا وے اوہ بالکل ہی جیہڑا وے اوہ مطلب تہاڈا جیون مرن جیہڑا اک ہی ہو جاوے۔ جی بالکل۔ اوہ بھاویں عشق حقیقی ہووے تے بھاویں عشق مجازی ہووے، بھاویں عشق خدائی ہووے، ہاں ہاں۔ جیہڑا وی ہووے نا۔ یا عشق لوکائی ہووے، جو وی۔ ہاں، اوہ وی۔ کیونکہ تسی اکثر سب نے سنی ہے کہ اوہ اپنا قیس جیہڑا سی، اوہ مجنوں جیہڑا سی، اوہ اپنا لنگھ گیا اک نمازی دے کولوں۔ آہو۔ اوہنے کہیا، توں اگوں لنگھ گیا۔ ہاں ہاں۔ اوہنے کہیا، میں تے لیلیٰ دے عشق چ اینا کھپیا پیا واں۔ مگر میں دساں کہ مینوں تے جناب نظر نہیں آیا۔ توں کیہڑی اپنا عشق دی نماز پڑھن ڈیا، توں کیہڑی نماز پڑھن ڈیا؟ اس خالق کائنات دے اگے تسی تے کھلوتے ہو، جنہاں پوری دنیا بنائی ہے، تے میں تے اوہدی اک ادنا جیہی چیز جیہڑی ہے، اوہدے عشق وچ اینا پاگل ہاں، مینوں کچھ نظر نہیں آ رہیا۔ ٹھیک ہے۔ ہاں، فنا ہو گیا نا سر، فنا، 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 فنا باللہ کہندے نیں، اوہ فنا ہو گیا نا سر۔ اصل تے کہ بھئی اپنے آپ دی ذات نوں بالکل ننگیا کر دینا، اوہ فنا ختم کر دینا۔ فنا فی لیلیٰ ہو گیا، ہاں۔ فنا فی لیلیٰ، فنا اپنا جی، جو وی تسی ایہنوں اپنا ناں دے دیو۔ لیکن اصل عشق اوہی ہے۔ صحیح۔ باقی محبت ہے، تسی محبت تہانوں کسے نال وی ہو سکدی ہے، لوکائی نال وی ہو سکدی ہے، تے اپنا دیکھ لو، اس باجوہ صاحب، باجوہ صاحب، اس ایڈی سوہنی خاتون، جنہے مجنوں نوں، قیس نوں اک منزل بخشی، تے ساڈے جیہڑے بابے نیں، اپنا عرب شریف والے جتھے ہے سی، اوہناں اوہ مجنوں اور اک پاگل دیوانہ قرار دتا اور ایڈی سوہنی لیلیٰ نوں کالی کہہ دتا۔ جی، بس سر، اوہ اکھاں دی روشنائی نال ویکھدے ویسے نا، دل دی روشنائی نال نہیں ویکھدے نا۔ ہاں ہاں۔ گل تے ایہہ وے کہ جس وقت تسی اپنا اکھاں دی روشنائی نال دیکھو گے تے اوہ خوبصورتی ولے تسی جاؤ گے یا کسے ہور ولے جاؤ گے، لیکن دل دی جس وقت روشنائی نال دیکھو گے تے اوہ فیر اوہدے تے خوبصورتی تے کوئی معنی نہیں نا ہوندی۔ جی، سارے حسن وغیرہ جیہڑے دنیاوی، اوہ ماند نیں۔ سارے ماند، سارے ماند نیں سر، سارے ماند نیں۔ اچھا، تہاڈے فرمان دا ایہہ مقصد ہے کہ عشق دی صرف اکو ہی منزل ہے؟ اکو ہی منزل سر، اکو ہی۔ اور جدوں ہو جاندا ہے، فیر بس ہور کوئی منزلاں نہیں ہیگیاں۔ فنا سر، فنا، بالکل۔ سمجھو کہ تندور ہے، اگ دا تندور ہے۔ اوہدے وچ تسی ڈبے گئے، فنا ہو گئے، سڑ گئے، بل گئے جی۔ مینوں کوئی زیادہ نہیں تے تھوڑا جیہا تہاڈا مشاہدہ لگدا ہے۔ ہاں، کچھ سمجھ لو۔ اچھا۔ تے اس طرح ہی معاملات نیں تے جیہڑے کہ آن ایئر نہیں کیتے جا سکدے۔ ہاں، تسی ایہہ کہہ سکدے ہو کہ سمجھ تے گئے ہو گے۔ بالکل ایسے ہی ہے۔ میرا تے سر ایہی جیہڑا وے نا، اپنا جیہڑا وے ہے وے، باقی ہور کالر آن گے بے شمار۔ جی، جی، جی۔ اپنی اپنی رائے دین۔ جی، بالکل ایسے بڑی اچھی رائے، میجر صاحب دی وی گل اچھی ہے۔ لیکن میں اوہی دسدا سی کہ محبت جیہڑی اوہ کسے نال وی ہو سکدی، جی۔ لیکن عشق جیہڑا نا جی، اوہ فنا فی اللہ، اوہ بالکل ختم، اپنی ذات نوں فارغ سمجھو۔ ہاں۔ جیویں کہ مجذوب ہو جاندا بندہ، جیویں کہ مجذوب نوں اپنا جی تے نماز وی ساقط ہو جاندی ہے نا، نہ اوہدے اپنا روزہ، نماز، زکوٰۃ، ہر چیز ساقط ہو جاندی ہے۔ کیونکہ مجذوب ہو گیا، اوہنوں دنیا دا پتہ ہی نہیں۔ ٹھیک ہے۔ اوہ تے اپنا جیہڑا وے، اپنا جیہڑا مطلب گم ہے، اوہ اپنے معاملے چ گم ہو گیا اوہ۔ معاملے چ ہی گم ہو گیا سر، بالکل۔ بالکل صحیح ہے جی، بہت محبت باجوہ صاحب، سلامت رہو۔ بڑی مہربانی سر۔ بہت مہربانی۔ Thank you. اللہ حافظ سر، اللہ حافظ۔ اللہ حافظ۔ جناب کلوندر سنگھ باجوہ جی ساڈے نال، بہت محبتاں سمیت اور دانش سمیت، جیہڑے کہ ساڈے سنن والیاں تیکر بہت سارے دوستاں دیاں، جیویں میجر صاحب دی گل پہنچی، کلوندر سنگھ باجوہ صاحب دی گل پہنچی۔ ایسے طرح ساڈے نال بہت سارے دوست آن گے اور اپنی سانجھ پان گے۔ آسیہ ارشد ساڈے نال موجود نیں اور کل کوئی نیٹ دا مسئلہ سی اور بہت سارے میسجز رہ گئے سن۔ اوہ صرف نیٹ دا کر کے اسی نہیں پڑھ سکے کیونکہ اوہ لنک نہیں سی۔ میجر رضوان صاحب دے اوہدے چ میسج شامل نیں، تے تانیہ جی شاہدرہ توں، اوہ سن اور بہت سارے ایسے دوست، اور میں یقین کرو کہ جان کے کوئی نہیں، میری پورا دھیان ہوندا ہے کہ جیہڑے دوستاں دے پیغامات آئے نیں، جیہڑے دوستاں دے فون کالز نیں، اوہناں نوں ضرور آن ایئر کیتا جاوے۔ اور اپنی محبت، اپنے پیار، اپنے علم دانش دی سانجھ پاؤ ساڈے سنن والیاں دے نال۔ میرے واسطے بڑی مان دی اور اک ایسی گل ہوئے گی جیہدے چوں مینوں کجھ حاصل ہوئے گا۔ میں بالکل اک خالی بھانڈے وانگ ایتھے بیٹھا ہویا تہاڈیاں علم اور دانش دیاں گلاں نوں قبول کرن واسطے۔ اک رنگ کلاسک ٹائم وچ تہاڈے ساریاں دے ناویں، محبت، پیار اور نیازمندی نال۔ اندر توں، باہر توں، روم روم وچ توں، کہے حسین فقیر نماݨا میں ناہیں سب توں۔ کلاسک ٹائم، یوسف پنجابی تہاڈے نال۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی۔ مشال جی آ گئے نیں، ہاں؟ جی، بالکل۔ جی، بسم اللہ، جی آیاں نوں۔ تے اج اسی عشق دیاں منزلاں پچھ رہے ہاں۔ جی۔ تے یقینی طور تے ساڈی پریشانی اور ساڈی منزل آسان کرو گے۔ نہ کرو، تسی ساڈی مشکلاں آسان کر دیو تے فیر ساڈے تے پا دیندے او۔ تے انج نہ کرو، کیونکہ تسی جدوں عشق دی گل کیتی تے یقین منو، پتہ نہیں دل انج کمبن کمبن جیہا لگن جاندا اے۔ تے پتہ نہیں، میں جدوں سچی بہنی نا تہاڈا شو سنن، تے دل ویسے دھڑکا جیہا لگ جاندا اے۔ اسی آہستہ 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 ٹھیک ہوندا اے۔ تے کیونکہ پتہ نہیں، اسی اینے اچھے نہیں آں نا۔ تے فیر جدوں سانوں چنگا سنن نوں ملدا تے فیر اسی ڈرنے آں کہ اسی تے ہے ہی نہیں۔ اسی بننے آں پر اسی ہے نہیں۔ اللہ کریے کہ اسی اس طرح ہو جائیے، چنگے چنگے ہو جائیے۔ آمین، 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 آمین۔ اچھا، منزلاں دے بارے اسی گل کر رہے ہاں، کیا عشق دیاں منزلاں ہیں نیں؟ اور مینوں نہیں لگدا۔ کیونکہ یقین منو یوسف صاحب، میں تے نا جدوں بہنی آں نا باہر، تے اک آواز مینوں آندی اے۔ اچھا۔ ٹھیک اے۔ اوہ مینوں نہیں پتہ، تے اوہ مینوں اپنے ول کھچدی وی اے۔ ہاں، ہاں۔ تے مینوں لگدا کہ اوہ اصل عشق اوہ اے جیہڑا کہندا اے، "میں نہیں سب توں۔" اور اوہ توں توں دی آواز آندی اے۔ ہاں، ہاں۔ تے میں دی آواز اوہدے چ مک جاندی اے۔ ہاں، ہاں، ہاں۔ تے فیر ایتھوں عشق شروع ہویا، تے فیر ایتھے ہی عشق ختم ہو گیا نا۔ جدوں توں تے گل چلی گئی اور میں ختم ہو گئی، تے منزلاں وچوں کتھے آ گئیاں، رہ گئیاں؟ ہائے، ہائے۔ اوہ تے فیر ساری منزلاں پار ہو گئیاں نا۔ اچھا۔ اوہ تے اسی منزلاں ساری پار ہو کے توں نکلیا نا۔ بالکل ایسے طرح۔ تے فیر اوہ منزلاں گنیاں نہیں جاندیاں، یقین منو۔ اوہدے چ لگدا کہ بس اسی نکل آئے، جدوں نکل گئے تے توں ہو گئے، ورنہ اس توں پہلے میں، میں اسی کرنے، اوہ میں نکل جانی چاہیدی اے۔ تے فیر ساری منزلاں اسی پار کر لیں۔ لیکن ایہہ ساڈے بیلی نیں جیہڑے کہ پیری مریدی دا سلسلہ اے، اور اس سلسلے والے تمام تر لوک جیہڑے نیں، جی، اوہ قائل نیں ایہناں منزلاں دے، اور اوہدے واسطے بہت ساریاں مثالاں وی دیندے نیں۔ بالکل۔ دیکھو، اوہ منزلاں ہون گیاں، میں تے کہنی آں، لیکن اوہ منزلاں چوں کون کس طرح نکلدا اے اور کس طرح ہو ہو کے نکلدا اے، ایہہ تاں فیر اوہدے تے بیتی دا پتہ اے نا، اوہنوں جیہدے تے بیت جاندی اے، اوہنوں پتہ چلدا اے، اچھا، ایہدے چ نکل۔ تے کجھ ایہو جیہے خوش قسمت ہوندے نیں کہ جنہاں نوں پتہ نہیں لگدا اور نکلدے جاندے نیں، بس اوہ وچوں نکل ہی جا رہے ہوندے نیں۔ تے اوہناں تے خاص کوئی شاید کرم ہوندا اے۔ جس طرح لگے سو وی جانی، لیکن مشاہدات دے عمل دی اوہ وی گل کردے نیں۔ بالکل۔ شاید اوہ مشاہدات نوں اک سٹیجز جیہڑیاں نیں اوہدے وچ شاید تقسیم کر دیندے نیں یا اوہدی سٹیپ بائی سٹیپ جیہڑا اوہدی اوہ درجہ بندی کر دیندے نیں۔ صحیح۔ تے کدی دیکھو، درجہ بندی کیتی تے فیر ایتھے وی تے توں دی آواز کس طرح آئی؟ اس طرح ہی تے نہیں آ گئی نا۔ ہاں۔ کس طرح اوہ سٹیجز وی تے ہوئیاں نا، تے کس طرح اوتھے تک پہنچے گئے، اوہدے چوں پس کے، اوہدے چوں اپنے آپ نوں فنا کر کے نکل کے آئے نا، تے ایہہ ساری سٹیجز ہی نیں۔ ٹھیک اے نا؟ اور فیر اک اوہدے چوں اوہ توں نکلیا نا۔ تے فیر ایہہ وی تے ویکھو۔ بالکل۔ توں جدوں ہو جاوے تے فیر تے سارا رولا میرے خیال ہے نا، اوہ ساری سٹیجز پار ہو جاندیاں نا فیر۔ تے فیر اوہدے چ اسی مطلب سمجھے کہ پورے ہو گیا نا، پورا ہو گیا کم۔ فیر اوہ مطلب کہ تسی یقین منو کہ میں نا، مینوں کدی کدی اس طرح لگدا اے کہ جس طرح پتہ نہیں کیہڑی چیز اے جیہڑی اپنے ول کھچی جاندی اے۔ ٹھیک اے۔ تے میں تاں اینویں تے عشق دی اک اوہ کہنی آں نا۔ کیونکہ ایہہ تہاڈے اندر ہوندا اے۔ اوہ بوٹی تہاڈے اندر جے لگی نہیں ہوئے گی، تے فیر کچھ ہور ہوئے گا نہیں۔ بوٹی جدوں مشک مچاندی اے تے میرے خیال اے کہ فیر اوہ جدوں مشک مچ جاندا نا، اس خوشبو توں علاوہ نہ تے کوئی خوشبو تہاڈے کول آ سکدی اے، نہ کوئی رنگ تہانوں جچدا اے۔ کیونکہ اوہ رنگ وی لگ گیا ہوندا اے، اوہ خوشبو وی ہوندی، اوہ مشک جیہڑی اے ہر پاسے فیر بکھردی اے۔ ٹھیک اے، ٹھیک اے۔ فیر کچھ ہور رہندا نہیں۔ فیر کچھ نہیں رہندا، فیر کچھ نہیں رہندا۔ بالکل ٹھیک ہو گیا۔ بہت اچھا لگا مشال گل کر کے۔ تے جی تسی اج اپنے شو چ اک میرا دل کر رہیا اج سنن نوں کہ اک شکرا یار بنایا۔ ہائے مائے نی مائے، میں اک شکرا یار بنایا۔ بالکل۔ میں جی کوشش کرنا۔ بہت شکریہ جی۔ اوکے، اوکے، اللہ حافظ، اللہ حافظ۔ ساڈے نال جی مشال سن اور مشال اور باجوہ صاحب، ایہناں دی رائے اک ہیگی جے تے میجر صاحب دی وی اک رائے بڑی مقدم اے۔ اوہناں نے تن سٹیجز دسیاں نیں۔ جاوید نسبتی صاحب نے بالکل جی، محبت تہاڈی جاوید نسبتی صاحب، اوہناں نے میجر صاحب دی اقتبا کیتی اے کہ میجر صاحب نے گل بالکل درست کیتی۔ زیبا خان، میں بہت معذرت خواہ کہ کل تہاڈا میسج مینوں تھوڑا لیٹ ملیا سی۔ ہے بہت کمال سی۔ تسی کل دے حوالے نال کہ اگر اسی اپنی زبان توں بچیاں نوں دور رکھاں گے تے فیر صوفیاں دے نزدیک کیویں جاواں گے، امن کیویں ہو سکدا اے؟ سو زیبا خان، بہت محبت، بہت مہربانی، سلامت رہوو۔ اج وی تہاڈا سنیہا میرے تیکر اپڑیا اور مینوں بڑا چنگا لگا اے۔ السلام علیکم۔ رہ رہ وے عشقا ماریا ای۔ ہاں۔ رہ رہ وے عشقا ماریا ای، کہہ کس نوں پار اتاریا ای۔ واہ واہ، کہہ کس نوں پار اتاریا ای۔ آدم کنکوں منع کرایو۔ ہاں۔ آدم کنکوں منع کرایا، آپے مگر شیطان نوں لایا۔ ٹھیک اے۔ آدم کنکوں منع کرایا، آپے مگر شیطان دوڑایا، کڈھ بہشتوں زمین رلایا۔ کیہہ جیہا پسار پساریا ای۔ واہ واہ۔ رہ رہ وے عشقا ماریا ای، کہہ کس نوں پار اتاریا ای۔ سر، ڈائریکٹ پی ایچ ڈی دی گل کرتی تسی کہ پی ایچ ڈی کرنی اے تاں مگر اوہدے لئی پہلے داخلہ وی سانوں پرائمری، نرسری، ہاں، میٹرک، ہاں، ایف اے، بی اے، ایم اے، ہاں، ایم فل، ہاں ہاں، فیر پی ایچ ڈی دیاں گلاں ہونیاں نیں سر۔ مرشد، گل ایہہ وے کہ تسی مدرسے چ داخل ہو گئے۔ جی، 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 جی۔ اور تمام مدارس نیں۔ جی۔ پرائمری توں لے کے گریجویشن تیکر، جی، اور سپیشلائزیشن تیکر، ایہہ تمام مدارس نیں۔ جی، جی، بالکل۔ اسی جدوں وی میرے خیال رہندے تے فیر رہندے تے اسی مدرسے وچ ہی ہاں۔ کی خیال اے؟ ٹھیک اے سر، مگر میں جی، جی۔ میں عشق دیاں جیہڑیاں نیں نا، ہاں۔ تے اکیڈمک تسی جد میں گل کرتی نا، اکیڈمک، ہاں۔ عشق دی جیہڑی اے نا، ہاں۔ عشق دے مدرسے چ داخلے لئی، ہاں ہاں۔ اوہدے وچ کیہڑی پرائمری اے؟ عشق دی تے نویں نویں بہار۔ ہاں، عشق شرع کیا لگے، لگے او قاضیا، قاضیا کیہڑے مسئلے دسینا ایں۔ ہاں۔ تے عشق دی منزل اگے، او قاضیا۔ اچھا، کہندے نیں ویسے کہ عشق مشاہدات، تھیوری نہیں اے، مشاہدات نیں۔ جی، جی۔ اور جیہڑی درسی تعلیم ہوندی اے، سٹیجز ہوندیاں نیں، اوہ تھیوری ہوندی اے۔ جی، ایسا ہی اے، ایسا ہی اے سر۔ سر دیکھو، عشق نوں، عشق کیتا سو جگ دا مور میاں۔ جی۔ رب نے فرما دتا نا، اپنا رب دے بابے ہوراں نے کہہ دتا نا۔ ہاں، ہاں، ہاں۔ میں صرف ایہہ گزارش کرنا چاہنا، منزل تے میں بہت بعد چ ملے گی مینوں، سرٹیفکیٹ تے بہت بعد چ ملے گا۔ پہلے مینوں ایہہ تے دسو کہ میں اوتھے پہنچن لئی، اس مدرسے نوں پہنچن لئی کوئی میرے لئی کوئی اہلیت ہے وے، میرے لئی کوئی کوالیفکیشن ہے وے، اوہدے لئی کوئی مینوں سی وی دینی پیندی اے یا کچھ ہے یا کوئی ایسا چیز ہے وے نا، اوہ تے ہوئے گی نا، لازم ہوئے گی نا۔ ٹھیک اے، ٹھیک اے، ٹھیک اے۔ اور سر میرے نزدیک، جی۔ میں اپنی رائے، میں مطلب اپنی گل کراں گا، ہر اک دی اپنی اپنی رائے۔ جی، جی، بالکل ایہی اے اور ایہی اچھی گل اے۔ ہاں جی، پرائمری سٹیج میں سمجھنا سر پیار اے۔ پیار۔ جیہڑا کہ بہت سے لوک اک ٹائم which بہت جیہیاں چیزاں نال ہو سکدا۔ ہو سکدا اے۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ ٹھیک اے جی۔ جی۔ اس توں بعد پرائمری سٹیج توں نکل کے تسی سیکنڈری سٹیج جانا سر۔ سیکنڈری ہو گیا، ٹھیک اے جی، اوہ کی اے؟ اوہ آ گئی محبت سر۔ محبت، ٹھیک اے۔ اور عموماً تاں محبت جیہڑی ہے نا، اسی گلاں، مطلب پیار تاں ہوندا کہ فضا نال پیار ہے، محبت جیہڑا نا ہمیشہ ایسی چیز ہے نا، سیکس انوالو ضرور ہوندا سر۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ مسٹ ہے۔ یا تہاڈی ریکوائرمنٹس جیہڑیاں نیں ہوندیاں۔ ریکوائرمنٹ ہے۔ ٹھیک ہو گیا سر۔ ٹھیک ہے۔ اس توں بعد جناب فیر ایہہ تے ہو گئی۔ اس توں بعد جناب ایہہ جس لے بہت زیادہ اس وچ مبتلا ہونا تے مجاز، حقیقی تے بہت اگے دی گل ہے سر۔ ٹھیک ہے، مجاز آ گیا۔ سر، مجاز سی جیہڑی اوہ اول ہو گئی نا، فرسٹ ایئر، سیکنڈ ایئر وغیرہ نا، اوہدے چ فیر میرا جیہڑا ایڈمیشن ہو جاندا سی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ہائر ایجوکیشن چلے گئے تسی۔ ہائر ایجوکیشن چلے گئے۔ ٹھیک ہے۔ اوہ فیر سر جی ودھدیاں، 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 ودھدیاں فیر اک سٹیج آ جاندی کہ میں نہیں سب توں۔ ٹھیک ہے۔ یعنی کہ جدوں عشقیت اینا کو ہو جاندا کہ معشوق تے عاشق جیہڑے نا، اوہ یک جان نوں، قالب ضرور دو ہوندے نیں، مگر ہوندے یک جان۔ تے بابا جی فیر مرشد، تے عشق دی تے منزل فیر اک ہی ہوئی ہے، دو تن بیلی جیہڑے۔ بالکل سر، مینوں فیر اکدم نہ اگے پہنچا دیو سر، تھوڑا جیہا۔ وعلیکم۔ اچھا جی۔ حد ہو گئی ہے بابا جی، میں تے ہالے تہاڈے مدرسے دا ہی طالب علم ہاں۔ اوہدی پرائمری نہیں کیتی سر۔ خیر ہے، سلامت رہو جی، جی، بسم اللہ۔ اچھا، دیکھو نا، ہن میں سارا ذہن دے وچ جیہڑا میں پلان کیتا سی، استاد ہو نا، استاد ہو نا۔ میں خاموش ہو گیا، تسی بسم اللہ۔ نہیں سر، نہیں، نہیں، نہیں۔ اللہ معافی دے، بہت کچھ سکھنا ہے تہاڈے کولوں، جو کچھ وی ہے۔ اج میں آیا واں، میں اک واری فیر کہن، مینوں کوئی عار نہیں ہیگا کہ میں جو کچھ وی ہاں، پنجابی نال یا بابیاں نال یا جو کچھ ہے، کریڈٹ گوز ٹو یوسف پنجابی، یوسف پنجابی اینڈ اونلی یوسف پنجابی۔ سلامت رہو، سلامت رہو، آباد رہو، رب سوہنا رنگ لاوے تہانوں۔ اچھا سر۔ جی۔ اوہ فیر اس جس لے آ جاندی ہے نا، فیر گل ایہہ ہوندی ہے کہ فیر اوہ نعرہ اک لگ جاندا نا، اوہ گل وچوں اوہدے تے عاشق ہی بول رہیا نا، عاشق کہندا انا الحق، میں سچ ہاں، حق موجود، سچ موجود۔ سچ موجود، بالکل جی۔ اوہ فیر میرے ورگے جیہڑے ہوندے نیں نا، اوہ کہندے نیں، یار، ایہہ عاشق نہیں ہے، تاں ملحد ہے۔ ملحد ہے۔ ایہہ میرے خیال اوہ لوک کہندے نیں، جیویں تسی سٹیجز دسیاں نیں نا، اوہ ویلے جیہڑے سٹیجز والے ہوندے نیں، اوہ تے بالکل ملحد تہانوں کہن گے۔ ہاں؟ ہاں جی، ایسا ہی ہے سر۔ اوہ فیر کی کہندے نیں، لا دیو پھاہے نوں جی۔ اس توں پہلے جی، دیکھو گل سنو، پتھر وجدے نیں نا، تے سی نہیں ہوندی۔ ہاں۔ اک اوہ عاشق پھل ماردا نا تے ہائے نکلدی ہے سر۔ ہائے، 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 ہائے۔ اچھا، ٹھیک ہو گیا۔ جیہنے پھل ماریا سی سر، اوہ وی عاشق سی نا۔ جی بالکل، اوہ وی عاشق سی، اوہ جاندا سی۔ اصل تے گل جاندا سی نا۔ ہاں، تے ہائے کیوں نکلی سی کہ میں ہن اوہ لفظ نہیں استعمال کر سکدا کہ جے میں جان دیاں، اوہ کم نہیں کردا، تے فیر مینوں تسی کاہدا لیبل لاؤ گے؟ ہائے، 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 ہائے۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ تے سر، بہت بہت کچھ کہہ سکنا، بہت کچھ کہہ سکنا۔ جی بالکل، مینوں پتہ ہے۔ ایہہ کہنا کہ مینوں وی اپنے نال بہا لینا کسے دن، تے لوگ استاد شاگرد جیہڑے نیں تے گل بات کراں گے۔ خدا دی قسم کھا کے کہنا۔ میں جناب ہوراں دا شاگرد ہاں، تے نہ کریا کرو۔ نہ کریا کرو، اللہ دے واسطے نہ کریا کرو، نہ کریا کرو۔ تے سر، محبت ہے۔ میں باقی چھڈ دینا دوستاں دی۔ گل ایہو ہی ہے کہ عشق عشق ہوندا ہے۔ نہیں، ہن تہاڈا جیہڑا فرمانا ہے، اوہ ایہہ وے کہ ایہہ بس ایہدی کوئی وی سٹیجاں نہیں، اکو ہی ہے۔ نہ۔ ہاں۔ نہ۔ سٹیجز ایہہ ہے نیں، ہے نیں۔ کنیاں نیں، کنیاں نیں، کنیاں نیں؟ سر، میں عرض کیا، پیار، پیار ہو گیا۔ پیار، محبت اور ہاں، مجاز۔ اور مجاز اور فیر عشق، چار سٹیجز نیں۔ ہاں جی۔ ایہنوں مینوں نہیں پتا کہ اوہ کی ناں دیندے نیں۔ بخدا میں نہیں ہیگا کہ میں اوہنے لا کے کوئی گل کر رہیا ہاں، ایسی گل۔ اللہ جاندا ہے۔ اللہ جاندا ہے کہ مینوں نہیں پتا کہ کی ناں نیں، کدی میں ایہناں چکراں چ ہی نہیں پیا۔ میں تے سدھی سدھی سامنے جاننا وا نا کہ ایہہ دیکھو نا، ہن میں عرض کیتی سی، رہ رہ وے عشقا۔ دیکھو نا، اک پاسے تے زلیخا نوں خواب دکھوا دیندے نیں۔ اوہ کی ہے؟ صحیح، صحیح، صحیح۔ یوسف نوں کھوہ چ سٹوا دیندے ہو۔ اوہ کی ہے، بالکل۔ تے صحیح۔ بھائیاں تے الزام وی کروا دیندے ہو۔ خام رتبہ چاڑھیا ای، کیا کہہ رہے۔ ہاں، بسم اللہ جی، بہت محبت، بہت پیار جی۔ بہت بہت شکریہ سر، بہت شکریہ، بہت ساریاں دعاواں۔ Thank you جی۔ جیندے رہو، جتھوں تک آواز جا رہی ہے، صحت سلامتی سکون دی دعا۔ آمین۔ تے تمام بیماراں لئی دعا کرنا دوستو کہ اللہ تعالیٰ تمام بیماراں نوں صحت کاملہ عاجلہ عطا فرمائے تے جنے مرحومین اس دنیا توں چلے گئے نیں، اللہ تعالیٰ اوہناں دے گناہ صغیرہ کبیرہ معاف فرمائے، اوہناں دے درجات بلند فرمائے۔ اللہ حافظ ناصر صاحب۔ اللہ حافظ جی۔ جناب خالد بٹ صاحب اپنی گن بھریاں گلاں، بہت سوہنیاں گلاں ساڈے ساریاں دے نال سانجھیاں کیتیاں۔ کلاسک ٹائم دے ویہڑے وچ رونق لائی۔ اج دا ساڈا جیہڑا سرنامہ ہے، اج دا جیہڑا گل کتھ دا اک ساڈا ہے موضوع، اوہ ہے کہ عشق دیاں کنیاں سٹیجاں ہوندیاں نیں۔ اوہ آ کے سانوں ضرور تسیں دسو، اپنے گن بھرے وچار ساڈے نال سانجھے کرو۔ کلاسک ٹائم which یوسف پنجابی تہاڈے نال ہے اور اک رنگ تہاڈی نظر۔ کلاسک ٹائم، یوسف پنجابی تہاڈے نال، محبتاں دا ساتھ، پیار دا ساتھ، تہاڈے علم اور گناں دا ساتھ۔ میرے واسطے بڑے مان دی گل ہے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ جی، سارے سنن والیاں نوں بہت زیادہ سلام، دعا، پیار تہاڈے ساریاں واسطے۔ جی، محبت، محبت۔ اک گل کرنی۔ جی، بسم اللہ، سلامت رہو، سلامت رہو۔ ماشاءاللہ، بہت سوہنا شو ہے۔ اور اندر دی گل ہے۔ جی۔ سجناں پیاریاں دے نال جڑت دی گل ہے۔ ہاں، ہاں۔ تے عشق کدی پرانا نہیں ہوندا۔ ٹھیک ہے۔ عشق ہمیشہ جوان رہندا ہے۔ نواں نواں نکور۔ اوہ جیویں بابا لوہار کہندا کہ عشق لوہارا تازہ رہندا، بھاویں داڑھی ہو جائے چٹی۔ چٹی، بالکل۔ ٹھیک ہے۔ اور جدوں تک بندہ زندہ رہندا ہے، اوہدے انج باغ بہاراں اوہدے اندر کھلدیاں رہندیاں۔ ٹھیک ہے۔ جنج ہنے ہی مالی لاہ کے گیا۔ ٹھیک ہو گیا۔ اوہ سدا بہار رہندا ہے۔ اوہ سدا بہار کیوں رہندا ہے؟ اپنے عاشق دی وجہ نال۔ کیونکہ اوہ ساری جیہڑی کھیتی کھلی ہوئی نا، اوہ صرف سجناں دے نال ہے۔ تے سجناں دے وچھوڑے کولوں تن دا لہو چھانی دا۔ واہ۔ بابا بلھے شاہ نے کہیا نا ایہہ گل۔ اچھا۔ ہاں جی۔ اوہ بابے شاہ حسین نے فرمایا کہ سجناں، متراں دی مہربانی خاطر لہو جیہڑا اے چھانی دا۔ ہاں جی۔ کڈھ کلیجہ کیتم ڈیرے چوبی، لائق ناہیں تیرے پیو کٹورا پانی دا۔ اوہ اوہناں نے کہیا نا، ہاں۔ تے بابا بلھے شاہ نے کہیا نا، ہاں۔ سجناں دے وچھوڑے کولوں، ہاں۔ تن دا لہو چھانی دا۔ ہاں، ہاں۔ ایہناں نے کہیا۔ ایہہ وچھوڑا ہو جاوے تے فیر حال برا ہو جاندا۔ اچھا، ایہہ جیہڑیاں درجہ بندیاں نیں عشق دے وچ، کنیاں سٹیجاں ہوندیاں نیں، کنے ایہدے ہوندے نیں معاملات، سٹیپ کنے ہوندے نیں؟ میرا خیال آ، منزلاں ہر لمحے منزلاں ہی منزلاں نیں ایہدیاں۔ لیکن اگر تسی دوسری گل کردے ہو نا، ہاں۔ پیار، ہاں۔ محبت، ہاں۔ عشق، ہاں۔ ٹھیک ہے، ہاں۔ فیر جنون وی آ جاندا ہے۔ ٹھیک ہے۔ جیہدے وچ بندہ بھل ہی جاندا سب کچھ ہی۔ جو اوہ کردا صرف اوہ اپنے جنون دے اندر اپنے یار نوں لے کے کردا۔ مجنوں ہو جاندا، ٹھیک۔ مجنوں ہو جاندا۔ تہاڈے کہن دا مقصد ہے کہ منزلاں، تسی ہن کی کہندے ہو کہ منزلاں ہے نیں یا نہیں ایہدے وچ؟ میرا تاں خیال ہے کھلا ہی ہے۔ پڑ کھلا ہی ہے۔ پابند نہیں ہے ایہدے تے۔ پابند نہیں ہے۔ پابندی نہیں ہے، ہاں جی۔ پابندی تے مینوں نہیں نظر آئی ایہدے وچ۔ ٹھیک ہے۔ نہیں، پابندی اوہ وی نہیں گل کر رہے، اوہ کہہ رہے نیں کہ ایہدیاں مختلف جیہڑیاں نیں اوہ سٹیج ہیگیاں نیں۔ سٹیج ہے نیں۔ اوہناں توں دیکھو، اگر سٹارٹنگ دی گل کردے، لوکائی دی اسی گل کریے نا، لوکاں دی گل کریے تے پیار محبت، ٹھیک ہے، اوہ ہور چیز ہے۔ محبت ہور چیز ہے۔ ٹھیک ہے۔ عشق ہور ہے، جنون ہور ہے۔ ہاں، ہاں، ہاں۔ اچھا، ٹھیک ہو گیا۔ اگر اسی، دیکھو، کسے نوں ٹٹ کے چاہنا ہے نا، جی۔ اپنے آپ نوں ختم کر کے چاہنا ہے، ٹھیک ہے، اوہ عشق وی ہے۔ جی، جی۔ لیکن جے سب کچھ ہی ختم، میں نہیں سب توں آ گیا، تے فیر اوہ عشق توں وی اگے چیز میرے خیال نظر آندی نہیں تے۔ ٹھیک ہو گیا، اوہ عشق توں اگے تے اگے وی کوئی ہے تے اوہ دس دیو۔ عشق توں اگے تے ایہہ ہی ہے نا کہ میں نہیں سب توں، فیر اوہ ختم ہی ہو گیا اوتھے۔ اچھا، چلو، اوہ عشق دا اک رنگ ہے، ہیں؟ ہاں، رنگ ہے۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ نگہت، بہت دناں بعد آئے اور بڑا اچھا لگا تہاڈا آنا۔ سلامت رہو، خوش رہو، اور مینوں پتہ ہے تہاڈا نگھ، تہاڈا پیار تے ہمیشہ ساڈے نال رہندا ہے۔ بالکل، تسی بالکل صحیح کہیا۔ اور ایہی محبت ہے، ایہی پیار ہے۔ جی۔ اور یقین کرو کہ سانوں وی عشق ہے۔ ہاں، ہاں۔ ایس پروگرام دے نال عشق ہے۔ ہاں، ہاں۔ تہاڈے دوناں شوواں دے نال عشق تے ہے، محبت ہے اوہدے نال، جیہڑا تسی کلاسک کردے ہو نا ٹائم، ایہدے نال سانوں عشق ہیگا جی۔ ہاں، ہاں، ہاں۔ اور یقین کرو کہ ایہہ تسی ذرا دن تے خیر چینج کیتا، شاید تہاڈی مصروفیت ہے یا فیر کوئی ایسا کوئی مسئلہ ہے، لیکن مینوں یقین کرو کہ میں اندر دی گل اگر کراں نا، تے مینوں جمعرات نوں جیہڑا لگدا سی نا، فیر تے پکا ہی عشق ہو گیا نا۔ اچھا، ہاں، ہاں، ٹھیک اے۔ کیونکہ دیکھو، جمعے رات دا دن، ٹھیک اے، اک فقیراں دا دن۔ ٹھیک اے، مینوں یقین کرو کہ بڑا اچھا لگدا سی کہ جمعے رات والے دن ایہدا بڑا یعنی کہ حقیقت دے نال جڑ جانا۔ جو گل کرنی، اک من دی گل کرنی، اندر دی گل کرنی۔ اوہ مینوں پتا نہیں کی اوہدے نال بڑی انس ہو گئی سی جمعے رات دے نال، تہاڈے شو دے نال۔ اوہ مینوں بابے والا شو صحیح لگدا سی۔ جمعے رات بھلی نئیں رات۔ ہاں جی، مینوں تاں بہت اچھا لگدا سی کہ میں تاں کہندی آں، رب سوہنا اگر سنے تے جمعے رات بہت اچھا مینوں دل لگدا سی۔ منگل وی تے سدھ ہوندا نا، منگل دا مطلب۔ نہیں نا، سدھ نہیں نا کرنا۔ آہو، منگل وی تے بھلا ای اے نا۔ اوہ تہاڈی گل صحیح اے۔ ہاں۔ تسی میری گل سمجھ گئے۔ میں سمجھ گیا، میں سمجھ گیا جی، بالکل۔ چلو دعا کرو، معاملہ ٹھیک ہو جان تے فیر انشاءاللہ جیویں کہو گے، اوہ کوئی ایسی گل نہیں، کر لو۔ نہیں، اللہ تعالیٰ تہانوں صحت تندرستی دیوے۔ آمین۔ تسی ہمیشہ ساڈے نال جڑے رہندے او۔ خیر ہووے۔ ہمیشہ جڑے رہو۔ آمین، آمین۔ اج عشق دی جیہڑی گل تسی کیتی اے نا، ہاں، ہاں۔ ایہہ وی اک اندر دی کہانی اے۔ اک چٹائی سمجھ لو جیہدے تے اسی بیٹھ جاندے آں۔ ہاں، ہاں۔ اک جڑت ایسی اے، پیار نال، محبت نال، عاشق نال۔ جیہدے نال فیر میرا خیال اے، میں اک ایہہ وی کہواں گی کہ بندہ، پتا شاید کسے نوں سنن والے نوں اچھا لگدا یا نہیں لگدا، میں اپنی گل کر رہی آں، میں کسے دی نہیں گل کر رہی۔ ہاں، ہاں۔ اوہدی جیہڑی عبادت گاہ اے نا، اوہدا اپنا جسم بن جاندا اے۔ جی، ٹھیک اے، ٹھیک اے۔ ٹھیک اے؟ نماز اپنی جگہ، روزہ اپنی جگہ، ٹھیک اے؟ اچھا، دشمن، پیار محبت دشمن دے اندر جو وی دنیا دے وچ جو رونما چیزاں ہیگیاں نیں، عبادت گاہ، ساریاں مسجداں، مندر، جو کجھ جائز ناجائز، ٹھیک اے، اوہ سب اک پاسے ہو جاندیاں جے۔ ہاں، ہاں۔ تے اپنا عشق اپنے جسم نال اک پاسے ہو جاندا۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ ٹھیک اے نا؟ بالکل۔ اندر دی گلاں ہیگیاں نیں ساریاں، گمراہی توں بچاندیاں نیں، عشق گمراہی توں بچاندا اے۔ ٹھیک اے؟ ایہنوں اک تلاش رہندی جے۔ ٹھیک اے۔ ہر روز نویں تلاش چ رہندا اے۔ ہاں، ہاں۔ کسے نوں کجھ نہیں ایہہ کہندا۔ ہاں، ہاں۔ میرا خیال اے ایہدا ہونا اور ہے ساڈے اندر۔ ٹھیک اے۔ صرف ایہنوں لبھن دی کوشش کرنی چاہیدی اے۔ اچھا۔ جدوں اسی ایہنوں ایہدے اندر لبھن دی کوشش کرن دے وچ کامیاب ہو جاندے آں، ہاں۔ فیر اسی عاشق، پکے عاشق آں، ایسے عاشق آں جیہڑا رب دے نزدیک اے۔ ہاں۔ رب ساڈے اندر اے۔ ہاں۔ سانوں کسے جگہ توں لبھن دی کوئی ضرورت نہیں اے۔ ہاں، ہاں۔ رب من چ اے۔ من چ رب نوں اگر لبھ لتا اے، اسی سب چیزاں پا لتیاں، لکائی نوں وی پا لیا، ہاں، ہاں۔ اپنیاں نوں وی پا لیا، غیراں نوں وی پا لیا۔ ہاں۔ تے کہندے نا اوہ کہ ماڑے توں ماڑے بندے نوں وی سینے نال لا لیا۔ ٹھیک اے۔ اوہنوں وی اپنے اندر ایسا سما لتا، اوہدے دکھ نوں، اوہدے سکھ نوں۔ ٹھیک اے، اوہدے اندر دی جنی تکلیف اے، اوہنوں تسی پہچان جاندے او۔ اوہدی، میں کہیا، اوہدے فیس توں پتا چل جاندا اے کہ ایہہ بندے نوں کی دکھ اے۔ کیونکہ جدوں تسی من پڑھ لیا، رب نوں پا لیا، سب کجھ پا لیا۔ بالکل صحیح اے جی، بہت سوہنی گل کیتی تسی، نگہت، اور آندے رہیا کرو، ٹھیک اے جی؟ بہت شکریہ، بہت مہربانی۔ سلامت رہو، بہت سب واسطے بہت ساریاں دعاواں۔ آمین۔ بہت شکریہ، رب راکھا۔ اللہ حافظ، اللہ حافظ۔ نگہت سعید بہت دناں بعد تشریف لیائے، بہت چنگا لگا اور سانوں ہمیشہ اپنے پیاریاں دی، دوستاں دی، محبت کرن والیاں دی بھال رہندی اے تے یقینی طور تے اوہناں دی اڈیک وی رہندی اے۔ السلام علیکم۔ ہیلو۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ کی حال اے یوسف بھائی؟ جی، بسم اللہ، بابیو، راضی ہو؟ بند کریے۔ بابیو، راضی ہو؟ اور کی حال اے بابیو؟ جی، خیر ہووے، خیر ہووے، خیر ہووے، سلامت رہو۔ تے سناؤ جی، مہربانی۔ تے سناؤ، عشق دیاں کنیاں منزلاں نیں؟ کی بات اے، بڑے دناں بعد تہاڈا پروگرام سنیا تے اج پتا لگا منگل نوں وی پروگرام کردے جی۔ ہاں جی، ہن پیر اور منگل دو دن ہو گئے۔ اج عشق دی گل ہو رہی اے۔ جی، عشق دیاں منزلاں کنیاں نیں؟ ہاں جی؟ عشق دیاں کنیاں منزلاں نیں؟ ہاں جی۔ عشق دی اکو ای نسل اے جی۔ اکو نسل، اکو ہی وقت۔ عشق سچا ہے تو وعدہ نبھانا ہوگا۔ ہائے، تم کو آنا ہوگا۔ تجھ کو آنا ہوگا۔ اچھا، ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ بابو، چلو۔ میں کہیا، عین عشق ماہی وچ نشر ہوئی، ردی گئی میں دین ایمان وچوں۔ اچھا۔ چڑھی شوق شراب دی آن مستی۔ ہاں۔ بھل گئی نماز دھیان وچوں۔ ہاں، ہاں۔ شام ویہندیاں شام قضا ہوئی۔ ہائے، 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 واہ، واہ، واہ۔ شام ویہندیاں شام قضا ہوئی۔ کلمہ پڑھاں میں کیہڑی زبان وچوں؟ ہاں، ہاں۔ محمد بوٹیا یار دی ویکھ صورت، گئیاں صورتاں بھل قرآن وچ۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، محمد بوٹیا واہ، کیا بات ہے۔ جی، جی چوہدری صاحب، بہت مہربانی اور تہاڈی محبت، تہاڈا پیار کہ رونق لائی ہے، ڈیرا بھکھایا ہویا ہے اور تسی پروگرام سن رہے ہو۔ اللہ تیری خیر کرے تے مولا تینوں رنگ لاوے۔ آمین، آمین۔ کدی یار صفدر ماہی نوں ملا دے۔ جی ضرور جی، آئے ہوئے سن، لیکن تسی شاید پروگرام نہیں سی فیر سنیا۔ پچھلے منگل اوہ آئے سن، نال سن میرے۔ صفدر ماہی نال کسے دن ملاقات کرا یار۔ جی ضرور، ضرور۔ رب راکھا جی، رب راکھا۔ لو جی چودھری برادران، بہت محبت جناب بشیر احمد جٹ اور رشید احمد جٹ بھائی پھیرو توں ساڈے نال سن۔ اج کلاسک ٹائم چ اسی گل کر رہے ہاں، عشق دیاں کنیاں منزلاں نیں، آ کے دس سکدے۔ پنجابی کلاسک ٹائم، یوسف پنجابی تہاڈے نال، اور بہت سارے گنی لوک اپنی رائے نال نوازیا سانوں۔ امجد پرویز صاحب کینٹ توں فرماندے نیں کہ عشق مجازی ہووے یا حقیقی ہووے، ایہہ قربانیاں ہی منگدا ہے اور قربانی دین دا ناں ہی عشق ہے جی۔ بہت محبت، بہت مہربانی۔ محمد حسین شیرازی صاحب سن جناب شاہدرہ توں، اوہناں نے بہت محبت، پیار دا اظہار کیتا۔ امجد حسین صاحب، ایہہ واہگہ بارڈر توں، ایہناں نے کہیا جی عشق دی اکو ہی منزل ہیگی، اور جیویں اسی کتے جانا ہووے کسے منزل تے، تے رستے وچ پڑاؤ آندے نیں، ٹھہراؤ آندے نیں، لیکن منزل اک ہی ہے۔ السلام علیکم جی۔ جی، بسم اللہ۔ جب میں جنون کی حد سے گزر گیا، عشق نے ملایا اک باکمال سے۔ جی۔ ایہہ موبائل تہاڈے کول ہے جی، ہینڈ فری وی لا لوو اور موبائل جیہڑا کہ تھوڑی سائیڈ تے چلے جاؤ۔ ہیلو۔ ہاں جی، ہاں جی۔ جی، فرماؤ، اپنا نام دسو۔ میرا نام ہے نسیم۔ اچھا، ذرا تھوڑا اچی بولیا جی، نصیر صاحب۔ نسیم۔ نسیم صاحب، عشق دیاں کنیاں منزلاں نیں؟ عشق دیاں میں کہنا منزلاں ہی منزلاں۔ اچھا، کنیاں کو؟ 100، 200، 250، کنیاں؟ میں کہنا جنی انسان دی عمر ہے نا، اونیاں منزلاں ہی منزلاں۔ اونیاں منزلاں نیں۔ پہلی منزل دس دیو جی۔ تے جب میں جنون کی حد سے گزر گیا، اچھا۔ مجھ کو عشق نے ملایا اک باکمال سے۔ آہا۔ برکت، علی، رحمت دو جہاں۔ اچھا۔ جو کچھ بھی ملا سید درِ شاہ جمال سے۔ اچھا، ٹھیک ہو گیا۔ ایہہ پہلی منزل ہے؟ ہاں جی، میں کہنا ایتھے جیہڑا نا منزل شروع ہوندی ہے، تے دوسری؟ ایتھے ہی اینڈ ہو جاندی ہے۔ ایہہ فیر کی ہویا؟ ایتھے شروع ہوندی ہے، ایتھے اینڈ ہو جاندی ہے۔ ہاں جی۔ تے وچکارلیاں منزلاں کدھر؟ ایہہ مطلب ایہہ ماڈل ٹاؤن دا گول چکر ہے تے جتھوں تسی ٹردے ہو، اوہ پوری سڑک گھم کے آؤ تے فیر اوتھے ہی آ جاندے ہو تسی۔ نہیں، اوہ یا ایہہ رنگ روڈ ہے کہ جتھے وی تسی پھردے رہو؟ کوئی وی انسان ہے نا، جی۔ اوہنوں جتھے عشق ہیگا نا، ہاں ہاں۔ اوہنے کہنا کہ ایتھے ہی ہے سب کچھ۔ تے میری جان، فیر بہت ساریاں منزلاں تے نیں نا، تسی کہندے کہ منزلاں بہت زیادہ نیں، نالے کہہ رہے نیں ایتھے ہی کچھ ہے سب کچھ۔ اپنی گل نوں تسی آپ ہی رد کر رہے ہو نا۔ ٹھیک ہے، تے گل پتہ کی ہے؟ جی۔ کہ عشق جیہڑا ہے نا، اچھا۔ اوہ میجر صاحب نے جو کہیا سی، اوہ ٹھیک ہے۔ اوہ ٹھیک۔ اوہناں چار منزلاں دسیاں نیں، نالے تسی کہندے اوتھے فیر کی مطلب؟ چلو خیر ہووے، سلامت ہووے۔ رب راکھا جی، بہت مہربانی۔ عشق دیاں منزلاں بارے اور سانوں آ کے دس رہے نیں کہ بھائی جی، ایہہ گل اس طرح نہیں، اس طرح ہے جی۔ جی، السلام علیکم۔ وعلیکم۔ جی، اپنا ناں دسو گے؟ ہیلو۔ جی، اپنا ناں دسو گے بھائی جان؟ جی۔ جی؟ میرے خیال ہے کہ جدوں تسی فون کردے ہو نا، تے اپنا پورا دھیان فون ول رکھیا کرو۔ جدھر گل کردے ہو، اوہدے ول دھیان رکھیا کرو۔ جدوں تسی دھیان نہیں رکھو گے، تے فیر نہ میرے نال گل ہو سکے گی، تے نہ تسی اوہ ریڈیو والی گل سن سکو گے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کون صاحب؟ تسی کتھوں فون کیتا بھائی جان؟ تسی کون بولدے سر؟ اچھا، ایہہ ہن اس گل نوں بڑا انجوائے کر رہے ہون گے امجد پرویز صاحب، پتہ نہیں۔ انجوائے کر رہے ہون گے یا اوہناں نوں غصہ آ رہیا ہوئے گا۔ اچھا، اج میں چاہ رہیا سی کہ سارے جنے وی پیارے نیں نا بیک ٹو بیک کالز دے وچ، اوہناں نوں موقع ملنا چاہیدا اور اوہناں دی گل ہونی چاہیدی اے ساریاں دے نال۔ تے کوئی گل نئیں، ایہہ وی تے اک رنگ اے نا، اوہ سارے دوستاں دا حق پہنچدا اے اور اوہناں دا پروگرام اے اور اوہ پروگرام دے وچ آ کے اپنی اس طرح سانجھ پا سکدے نیں کہ عشق دیاں کنیاں منزلاں ہوندیاں نیں۔ تے رب لوک، بابے لوک کی کہندے نیں، بابیاں دی تسیں گل سنی، پڑھی، گنی یا اوہدے ول کدی دھیان کیتا اے تے فیر گیان دی گل ہوندی اے۔ ٹھیک اے نا؟ تے میرا خیال اے کہ اسیں اک رنگ سننے آں اور عمل کرنے آں جناب امجد پرویز صاحب دی گل تے۔ اوہ سانوں ضروری اے۔ نئیں تے بہرحال جی، محبتاں تہاڈیاں، پیار، کلاسک ٹائم یوسف پنجابی دے نال تسیں سارے اور میں تہاڈے نال۔ آؤ اک رنگ سننے آں، اس توں بعد جیہڑے دوست نیں اوہناں نوں اسیں آن ایئر وی بالکل لواں گے جی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کی حال چال جی، ٹھیک ہو جی؟ جی مہربانی، شکریہ جناب۔ میرے نزدیک سر جی، عشق جیہڑا اے اوہ صرف دین دا ناں اے جی۔ دین دا ناں اے؟ جی جی۔ ٹھیک اے۔ ہاں جی، اس توں اتے کچھ نئیں ہو سکدا جی، اکو ای منزل اے۔ جدوں کسے نوں سمجھ جائیے اور اس توں بعد اوہنوں دینا پیندا اے۔ اچھا سر، اپنا ناں دس دیو۔ میرا ناں جی ظفر اقبال اے۔ اچھا ظفر اقبال صاحب، کی دینا کی پیندا اے، ایہہ وی ذرا دس دیو۔ جو منگے۔ جو منگے۔ جی۔ نہ نئیں اوتھے، ہاں؟ نہ نئیں ہوندی عشق دے وچ۔ ٹھیک ہو گیا جناب، ٹھیک ہو گیا۔ ہاں جی۔ ظفر اقبال صاحب، بڑی مہربانی۔ بہت مہربانی، شکریہ جی۔ بہت مہربانی، بہت مہربانی۔ کلاسک ٹائم، یوسف پنجابی تہاڈے نال۔ السلام علیکم جی۔ ہیلو۔ ہیلو۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، بسم اللہ جی، آیاں نوں۔ جی، ناہید گل کر رہی ہاں۔ جی، بسم اللہ جی۔ ہن دیکھو، ہاں۔ ہمیشہ ایہہ نئیں ہوندا کہ لائق لوک ای آن، ہاں، ہاں۔ کدی کدی نالائق لوک وی آ جاندے نیں۔ میں اپنی ساری جہالت سمیت نہ کریا کرو۔ اچھا، کدی کدی کملے کملے رہن وچ وی بڑی آسانی ہوندی اے اور بڑا مزہ آندا اے۔ پہلے تے سوچیا کہ چپ کر کے سنی جائیے۔ ہاں، ہاں۔ لیکن فیر ساڈی محبت نے چپ وی نئیں رہن۔ خیر ہووے، سلامت ہووے۔ تے میرے نزدیک تے مینوں کوئی منزلاں دا نئیں جے پتہ۔ ٹھیک اے۔ میں کہنی آں محبت محبت ای اے۔ بس پیار جو وی اے، عشق اے، محبت اے، پیار اے، بس اوہ جد ہے تے ہے، نئیں ہے تے نئیں ہے، بس۔ ٹھیک اے، ٹھیک اے، بالکل صحیح اے۔ تے چنگا بھلا ایہہ پتہ تہانوں تے فیر کہندے او منزلاں دا کی؟ نئیں، ایہہ کوئی مکان تھوڑی اے۔ ہائے، ہائے، تے منزلاں بنانیاں نیں۔ ہائے ربا، ایہہ تے مقام ہوندے نیں۔ ایہہ تے لامتناہی چیزاں نیں، لامحدود اے۔ اک چیز اے جیہدے بارے چ میں تہانوں دسیا، مینوں پتہ ای نئیں، میں جھوٹھ نئیں ماراں گی۔ جنا تسیں، میں تے غالب دا قائل ہاں، ہاں، ہاں۔ جیہنے کہیا سی کہ مکتبِ عشق کا دستور نرالا دیکھا، ہاں، ہاں۔ اس کو چھٹی نہ ملی جس نے سبق ہائے، جس نے سبق یاد کیا۔ ایسے سکولوں ہون نہ چھٹیاں۔ ہاں۔ عشق پڑھاوے گلاں پکیاں سدھیاں۔ اچھا، کہ اپنی کوئی نظم؟ اس توں، یا فراز نے وی ایہدے بارے چ کہیا کہ اس چیز نوں وی میں مننی آں، ہاں، ہاں۔ کہ جس کو بھی چاہا، ہاں، ہاں۔ اسی شدت سے چاہا ہے فراز۔ ہاں، ہاں۔ سلسلہ ٹوٹا نہیں ہے، ہاں۔ درد کی زنجیر کا۔ ہاں، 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 ہاں۔ ہن دیکھو، میں اوہ والیاں گلاں مینوں نئیں آندیاں، تے جیہڑیاں آندیاں نیں ہن میں آن ایئر آں تے میں اوہ کراں گی۔ جی، ضرور۔ میرے نزدیک محبت جیہڑی اے اوہ یا پیار اے، میسر ہون دا ناں نئیں۔ ٹھیک اے۔ میں اپنی زندگی چ چیزاں نوں ویژولائز کر کے، امیجینیشن چ، مطلب، اک انج دی فضا، ہاں۔ خود محبت دی بنا لینی آں۔ ہاں، ہاں۔ جنہاں لوکاں دے نال میرا اک رابطہ اے یا ایویں، ہاں، ہاں۔ تے نہ مینوں کدی ایہہ خواہش ہوئی اے کہ میں اوہناں نوں ویکھنا اے، ٹھیک اے۔ اوہناں نوں جا کے ملنا اے۔ ہاں، ہاں۔ نئیں، اوہ جنا کو، مطلب جنی کو محبت میں چاہنی آں نا، ہاں، ہاں۔ اوہ میں چاہنی کی بلکہ وافر، ٹھیک اے۔ تے اوہ خود ای یک طرفہ ای سمجھو۔ ہاں، ہاں۔ دوسرے پاسیوں کسے اینا ضرورت نہیں سمجھدی میں۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ تے اوہ بس، میری تے محبت ساری زندگی انج دی رہی جے۔ اور بڑی مزیدار ہوندی اے، کیونکہ جدوں لوڑاں تھوڑا آ جان نا، اور جدوں تہانوں ڈیمانڈز آ جان، تے اوہ فیر تنگ بہت کردی اے۔ ہاں، دیکھو نا، اسی جنہاں لوکاں نال، ہن عام طور تے نا خواتین، تسی دیکھدے ہووگے کہ ڈرامے یا فلماں وغیرہ، اور میرا ہمیشہ ایہہ شوق رہیا کوئی پروگرام دیکھنے یا انج دے پروگرام، جس طرح مینوں طارق عزیز نال وی محبت اے کہ اوہناں دے پروگرام، امیتابھ بچن نال وی محبت اے کہ اوہ کون بنے گا کروڑپتی میں دیکھدی۔ ٹھیک اے، ٹھیک اے۔ میریاں محبتاں جیہڑیاں نیں نا، بڑیاں آپے بنائیاں، آپے سواریاں، اپنی کول ہی چار چفیرے سمیٹیاں نیں۔ اوہ بڑیاں خوبصورت نیں جی، اوہناں نوں کڈھ کے جنا تسی چاہو اپنے آل دوالے کھلار لو تے جدوں دل کرے سمیٹ کے اکٹھیاں کر دو۔ ہائے ہائے، بہت اچھے، بہت اچھے۔ تے دو شعر سنانی آں۔ جی، جی، بسم اللہ۔ گل سی تینوں پاون تک۔ گل سی تینوں پاون تک۔ یا اپڑی مر جاون تک۔ واہ، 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 واہ۔ اکھاں چوں روشنائی مک گئی۔ ہاں۔ ساہ نے تیرے آون تک۔ واہ، واہ۔ تے اپنا رونا فیر کدی رو لئیں۔ ہاں، ہاں۔ اج میرے ول ساون تک۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ بہت اچھا، بہت اچھا۔ کمال ہو گیا۔ محبت دے وچ کوئی دماغ نہیں چلدا، کوئی نہیں، جتھے بس دل اے، جتھے یعنی تسی تے محبت دا ہی مزہ لے رہے ہو، تے عشق تے بڑی اگلی گل اے نا۔ نہیں، میں نہیں جا رہی۔ اوکھے کماں چ نہیں پیندی۔ سلامت رہو بھائی، بہت محبت، بہت مہربانی۔ Thank you. بہت مہربانی۔ اللہ حافظ۔ اللہ حافظ، اللہ حافظ۔ ناہید جی ساڈے نال سن جی۔ کلاسک نائن یوسف پنجابی تہاڈے نال اور ساڈے نال سجن متر پیارے۔ السلام علیکم جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سارے اپنا اپنا دس رہے نیں، میں کہیا چلو تن چار دفعہ دیکھیا تہاڈا پروگرام، فطرت نہیں سی ہے، لیکن ویسے ہی تہاڈے مزاج توں اچھا لگیا۔ خیر ہووے تے اپنا نام پہلے دس دیو سر۔ میرا نام جی شاہد منیر ہے۔ جی بسم اللہ، جی ہاں جی، ہن فرماؤ۔ عشق دیاں منزلاں منزلاں تے میں کہیا کوئی نہیں ہیگیاں۔ ہاں ہاں۔ نہ کوئی ڈگریاں نیں، نہ کوئی ایہدی عمر ہوندی ہے۔ اچھا۔ ایہہ تے انسان دی فطرت ہے تے عاشقی ہے۔ اچھا۔ عشق جیہڑا اوہ عاشقی ہے۔ ہاں ہاں۔ پیار یا محبت تے جیہڑا ہے بچے نال، ماں باپ نال، کم نال، کسے نال وی ہو سکدا ہے۔ ہاں۔ عاشقی تے نہیں ہو سکدی نا۔ عاشقی نہیں ہو سکدی، عاشقی کیویں نہ ہو سکدی؟ بالکل، کیونکہ عاشقی تے عشق ہے نا، عشق جس نال ہوئے اوہدے نال ہی ہوندی ہے۔ تے نہیں، اوہناں نال کیوں نہیں ہو سکدی؟ میں عاشقی دیکھو تے فقط اللہ پاک نے اپنے لئی رکھی ہے۔ اگر مرد ہون دے، انسان ہون دے ناطے مرد کسے نال کر سکدا تے عورت نال کر سکدا۔ تے عورت؟ مثال ہے۔ ہاں ہاں، چلو میں مثال دے طور تے عورت کر سکدی کسے مرد نال؟ بے شک، کیونکہ اوہ انسان ہے، مرد تے عورت فطرت نیں نا۔ تے تسی فرمایا کہ اللہ نے اپنے واسطے رکھیا بس۔ بے شک، کیونکہ دیکھو نا کہ اللہ پاک اپنے توں علاوہ تے کسے نوں، کیونکہ اللہ پاک نے ساریاں دستیاں، انسان دی مجبوری ہے۔ اچھا۔ کیونکہ عشق جیہڑا نا، جدن ہو جاندا نا، فیر اوہدا ہی ہو جانا ہوندا سب کچھ۔ اوہدی مرضی تے چل جانا۔ ٹھیک ہے، تے اوہ وی اللہ دی مرضی نال ہی ہوندا نا؟ اللہ دی مرضی دے نال، اللہ نے تے دس دتا ہے، مرضی انسان دی اپنی ہوندی ہے۔ ایہہ نہیں پتا ہن جیہدے نال کوئی کر سکے، جو اوہدے مسئلہ کہ جو اوہدی مثال مذہب ہے۔ فیر تے جناب اوہ خود مختار کرتا ہے نا، فیر تے نا وچ مطلب ایہہ معاملات آنے چاہیدے۔ مطلب تہاڈی اپنی گل دے وچ تھوڑی جیہی، میں تاں کر کے کہہ رہیا سی، کنٹروورسی آ رہی ہے کہ تسی کہہ رہے سی، پہلے فرمایا کہ صرف اللہ نے اپنے لئی رکھیا، فیر کہندے کہ مرد میں کہیا جیہڑی اج اگر جے ویکھو نا، انسانیت دے وچ تے انسان چ لیڈیز یا جینٹس ہو سکدا ہے نا۔ اچھا، انسان، اللہ پاک، اک میں تہانوں ریکویسٹ کراں کہ انسان انسان ہی ہوندا، لیڈیز یا جینٹس نہیں ہوندا۔ مخلوق تے ہے نا اک۔ جی، مخلوق، میں اوہی کہہ رہیا، انسان تے انسان، انسانیت وچ کوئی لیڈیز جینٹس نہیں ہوندا۔ اگر عشق تے اوہدے نال ہی ہونا ہے نا، کسے لیڈیز تے عشق نال یا کوئی لیڈیز نہ، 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 میری جان، میں حالانکہ کراس کوئسچننگ میرے پروگرام دا مزاج نہیں ہے، میں کدی وی کسے نوں ایہہ نہیں کہیا، کراس نہیں کیتا، لیکن میں تھوڑی جیہی کسے گل چوں اگر گل نکلے تے فیر اوہدے واسطے عشق وی کسے لیڈیز یا جینٹس نال نہیں ہوندا۔ عشق جیہڑا اے کوئی پیار نئیں، محبت نئیں، عشق تے عاشقی اے۔ عاشقی یا تے لفظ عاشقی نوں ڈیفائن کر دیو نا۔ یعنی ایہہ تے فرض اے۔ بئی آن ایئر تہانوں کیتا اے نا ایسے کر کے کہ چلو کوئی گل نکلے گی۔ میں تے اوہ تہانوں گل کہہ رہیا واں کہ عشق جیہڑا اے، ایہہ تے عاشقی دی اے، عاشقی اے۔ عاشقی جیہدے نال مرضی تے ہو ای نئیں سکدی۔ دیکھو بھائی جان، تسی تے اوہ گل کر رہے او، حالانکہ بڑی ایہہ وے کہ اوہ تے گوڈی تے گوڈی ہوندی اے۔ مطلب تسی کہہ رہے او عاشقی تے عاشقی ڈیفائن نئیں کر پا رہے تسی اوہنوں۔ ذرا کھولو نا، کی اے عاشقی؟ ہاں جی۔ چلو ٹھیک اے، تہانوں ویسے میں کہہ رہیا، ایہدیاں کوئی منزلاں نئیں ہوندیاں۔ چلو، محبت بہت۔ نہ کوئی دی عمر اے، نہ کوئی دی ڈگریاں۔ خیر ہووے، خیر ہووے، سلامت ہووے۔ بہت مہربانی، شکریہ، اللہ حافظ۔ کلاسک ٹائم وچ میرا خیال اے کہ اک کال اسی لے لینے۔ اج باجوہ صاحب خوشبو آ رہی اے تہاڈی تے سٹوڈیو وچوں، میں بڑا اک اس رچی ہوئی خوشبو دے وچ بہت مست آں۔ چوہدری محمد اسلم، امجد پرویز صاحب، جناب خالد بٹ صاحب، ناہید، نگہت، مشال، سارے سنن والیاں دے نام۔ کلاسک ٹائم، یوسف پنجابی تہاڈے نال، اور تہاڈی محبت، تہاڈا پیار ہمیشہ ساڈے نال رہندا اے۔ گڈو جی دا میسج آیا کہ عشق دی منزل اصل وچ اپنی بھال اے، اور جنہے اپنی بھال کر لئی، جنہے اپنے آپ نوں پا لیا، اصل وچ ایہی کھوج اوہدے تیکر پہنچاندی۔ اور جناب، ہاں، تانیہ عزیز جی دا میں پہلے وی ذکر کیتا، اوہ سن رہے نیں۔ بہت مہربانی، سلامت رہو، خوش رہو۔ اج پروگرام دا جیہڑا ہے سی فارمیٹ یا اوہدا اک طریقہ کار یا اوہدا گل جیہڑا ہمیشہ کلاسک ٹائم وچ ہوندا اے کہ اسی اپنے پیاریاں کولوں پچھنے آں، اوہ دسدے آ اور اوہناں دے دسے ہوئے تے ساڈی پوری کوشش ہوندی اے کہ اوہدے کولوں کچھ نہ کچھ سکھیا جاوے، رہنمائی حاصل کیتی جاوے۔ سارے پیاریاں نے گل کیتی۔ عشق دیاں منزلاں تے گل ہوئی، جیویں کہ شروع وچ میں عرض کیتی سی کہ جیہڑا اصل وچ پیری مریدی دا سلسلہ اے، اوہدے وچ ہوندے نیں کہ فنا فی الوجود، فنا فی الشیخ، فنا فی الرسول، فنا فی اللہ۔ اور بہت سارے دوست جیہڑے کہندے کہ فنا فی الرسول توں منزل شروع ہوندی اے اپنے۔ اچھا، جیہڑے تے دوست کہندے نیں نا، اچھا، ایہدے چ سارے معاملات کچھ ہٹ کے ہو جاندے نیں، علیحدہ ہو جاندے نیں کہ فنا فی الشیخ توں ہوندی اے تے ایہہ سمجھ لوو کہ اک سکھن دا عمل شروع ہو گیا، کہ تہاڈی رہنمائی دا عمل شروع ہو گیا۔ تسی اپنے مرشد دے بیعت ہو گئے او اور اوہنے جو تہانوں دسیا اے، اوہدے تے تسی عمل کر رہے او۔ اوہدے احکام تے ضرور عمل کردے او، لیکن میرے خیال فنا نئیں ہوندے اوہدے وچ۔ اچھا، جدوں اسی فنا دی گل کرنے آں نا، فنا فی الوجود ہو جانا یا کتے وی جا کے جدوں میں بندے دی مر جاندی اے، میں نہیں سب توں، میں نہیں سب توں دا جیہڑا فلسفہ اے، اس توں اگے فیر کچھ نئیں ہیگا۔ کیونکہ جدوں تہاڈی اپنی اک خودی، اک ذاتیات دا عمل، اک اپریسیئیشن دا عمل، اپنے آپ نوں سلاہن دا عمل، یا تہانوں اک کوئی خواہش نئیں رہی اپنے واسطے۔ ایہدی واقعی ہی میں ذاتی طور تے، سارے دوستاں دی رائے مقدم اے، لیکن مینوں وی حق اے کہ میں اوہناں وچوں چن چک کے کچھ رائے قائم کر سکاں۔ سو مینوں ایہہ گل سمجھ آئی اے کہ عشق اودوں ہی اپنی منزل ول ٹر پیندا اے جدوں بندہ فنا فی الوجود ہو جاندا اے، اپنی میں نوں، اپنے وجود نوں، اپنے آپ نوں مکا لیندا اے، اس میں دے زاویے چوں کڈھ کے توں دی تان وچ لے آندا اے۔ اور جتھے صرف توں ہووے، اوتھے فیر عاجزی آ جاندی اے، انکساری آ جاندی اے، مانتا آ جاندی اے، قبولیت آ جاندی اے۔ ضروری نئیں اوہدے واسطے مجذوب ہویا جاوے، ضروری نئیں اوہدے واسطے مست ہویا جاوے، ضروری نئیں اوہدے واسطے مجنوں ہویا جاوے۔ شعوری عمل وی جیہڑا عشق دے وچ اک شعوری منزل اے، اوہدے وچ رہنا قدرے اوکھا وی ہوندا اے۔ اک بندہ مجذوب ہو گیا، اک بندہ فنا ہو گیا ہے اور اوہ اس لائن وچ وی آ گیا جی۔ فیر اوہنوں کوئی ضرورت نہیں ہے، روٹی مل گئی ہے تے کھا لئی ہے، نہیں ملی تے کوئی نہیں، کپڑے مل گئے نیں پا لئے نیں، نہیں ملے تے کوئی نہیں۔ لیکن اوہ شخص جیہنے اپنی میں نوں ختم کر لیا اور اپنے آل دوال، اپنے جیا جنت وچ رہ کے اوہ فیر اوہناں واسطے جیوندا ہے، اپنے معاشرے واسطے جیوندا ہے، اپنی لوکائی واسطے جیوندا ہے۔ اور ہمیشہ عاشق کدی وی رکدے نہیں ہوندے، اوہناں دی کوئی منزل اوہ کدی حاصل ہی نہیں کرنا چاہندے۔ اوہ تے عاشق ہی نہیں ہیگا جیہڑا اک جگہ تے جا کے کھلو جاوے۔ عشق تے اک مسلسل عمل دا ناں ہے جیہڑا ہمیشہ جاری رہندا ہے۔ اور اوہدیاں میرے خیال مطابق کوئی منزلاں نہیں ہیگیاں۔ جدوں ہو جاندا ہے، جدوں بندہ فنا فی الوجود ہو جاندا ہے، میں مار لیندا ہے، بس اس توں اگے فیر اوہنوں جدوں اک ڈیمانڈ ہی نہیں ہیگی تے فیر اوہنے سٹیجز کی کرنیاں نیں، کہ سٹیپ کی کرنے نیں کہ جی ہن اس پوڑی تے میں چڑھ گیا، ہن فلانی تے چلا گیا۔ جیویں میں عرض کیتی سی کہ عشق مشاہدات دا ناں ہے، عمل دا ناں ہے، تھیوری دا ناں نہیں ہے۔ سانوں سٹیجز، سانوں جیہڑے مراحل جیہڑے ہوندے نیں، سانوں جیہڑیاں ڈگریاں ہوندیاں نیں، ساڈا جیہڑا حصول ہوندا ہے، اوہ تھیوری دے وچ تے ہو سکدا ہے بہتر توں بہتر دی تلاش، اگے توں اگے جانا، لیکن عشق وچ تے عشق ہوندا ہی اودوں ہے جدوں سب کچھ حصول اور اوہ شعوری اکھ کھل جاندی ہے۔ جدوں اندر دی اکھ کھل جاندی ہے تے سارا چانن ہو جاندا ہے، فیر تے کوئی وی اوہدے کولوں کوئی پوشیدگی نہیں رہندی، کوئی اوہدے چ ہنیرا نہیں رہندا، کوئی اوہدے چ اوہلا نہیں رہندا۔ تے جدوں اوہلا نہ رہوے تے طلب ودھ جاندی ہے، حاصل کرن دی طلب ودھ جاندی ہے، اور اس طلب دا ناں ہی عشق ہے۔ جدوں بندہ مطلوب ہو جاندا ہے، جیہڑا وی مطلوب ہے اوہ عاشق ہے۔ جیوندے وسدے رہوو، سلامت رہوو، خوش رہوو، خوشیاں مانو، خوشیاں ونڈو، خوشیاں سمیٹو، خوشیاں دا سبب بنو۔ ساہواں کیتی وفا تے رہوے گا ساتھ تہاڈا میرا۔ آؤندی ملاقات تیکر، کہے حسین فقیر نمانا، سوہے ساڈے کپڑے، پیار پریت سنیہا ساڈا جتھوں تیکر اپڑے۔ رب راکھا۔